تشریف لندن جناب عزت امام صاحبزادہ سید منظور القونین شاہ صاحب آپ آمن اور اپنی عقیدت و محبت نوازن آپ قیامت کے استقبالیہ نعرہ کوئی آواز خاموش نہ رہے نعرہ تکبیر نعرہ رسالت میاں میر رحمت اللہ علیہ آپ تے سجادہ نشین تشریف فرمائیں داتا صاحب تے قوال قوالی پہ کر دیا انہوں نے منہ تے جملہ ایک کوا آؤ مدینے چلیں تسی ماشاءاللہ بولتے پہ ہوتے ہیت قوال چوک بیٹھا لوگاں پوچھے اب داتا دبو ہے ایتھو تے جو منگیے ملدا ہے تو در کیوں ماری بیٹھا ہے سارے جو پیان دے آؤ مدینے چلیں او سا کہا جی میں ان چڑھاوان آیا تسی چڑھاوان والے نہ بنو مدینے جاوان والے بنو نارا پیر سے لجبال دا مار دیو لجبالاں دے بوئے تے بہ کے ایڈی سستی وکھانی ایک ٹک نہیں بندا نارا تکبیر نارا رسالت نارا تحقیق نارا حاضری چمن چمن کلی کلی جناب عزت امام سید منظور القونین شاہ صاحب نحمده ونصلی ونسلم علی رسوله الکریم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصلي عليه. جناب واجب الاحترام پیر صاحب صاحبزادگان والا سردار مہمانان ذی وقار سامعین و حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج اس آستانہ عالیہ کی دوسری حاضری ہے الحمدللہ. میں اپنے آپ میں بڑا خوش قسمت محسوس کر رہے ہیں کہ آج انہوں نے لجپالاں دے آستانے اتے سرکار دی محفل دے وچ حاضری دا شرف حاصل ہویا. سبحان اللہ. دعا فرماؤ کہ جس طرح دا محبت دا اظہار دوستاں فرمایا ہے اللہ تعالیٰ اس طرح بنن دی توفیق عطا فرما دے. ورنہ حضرت میاں محمد صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ دا وہ شعر بالکل میں اپنے واسطے واجب سمجھنا کہ خس خس جتنا قدر نہیں میرا میرے صاحب نو وڈیائیاں میں گلیاں دا روڑا کوڑا محل چڑھایا عیسائیاں. درود پاک تمام حضرات مل کے پڑھ لو میرے نال. اس کے بعد جس طرح مینوں صاحبزادہ صاحب نے حکم دیتا میں چھوٹا چھوٹا وچوں ونگی پیش کرنا چلا جاؤں. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ جیو رہو خوش رہو رسول اللہ راضی ہوں تھوڑے تو وسلم جیو رہو. ایک باری ہور پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم عليك يا حبيب الله. آه.
گلابوں تو یہ نت زبان جو لکھواری اتر گلابوں تو یہ نت زبان نام رو نام دے لائق نہیں ات کی کلمے دا کان نام رو نام دے لائق نہیں نام یو نہ دے لائق نہیں ات کی کلمے دا کنا تنا تو نہ دی لائق پاکی لائق باقی نات انا دی لائق پاکی کد اس نادانا میں پلی ندی وچ وڑے پاک کری تن جان او میں پلیت ندی وچ وڑے پاک کری تن جانا میں پلیت ندی بچ وڑے پاک کری تن جانا عشق تیرے دی نر وگن دی عشق تیرے دی نار بگیں دی کوئی تردیاں کرما بالڑیاں اور میں پلیت ندی بچ وڑے عشق تیرے دی نار بگیں دی کوئی تردیاں کرما والڑیاں کوئی تردیاں کرما والڑیاں میں پلیت ندی بچ وڑے تو پاک کری تن جانا میں پلیت ندی بچ وڑے پاک کری تن جانا میں پلیت ندی بچ وڑے پاک کری